پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی بگڑتی ہوئی صورتحال عالمی برادری دے واسطے چشم کشا ہے اور عالمی برادری فوری توجہ دا تقاضا کر دی ہے۔ عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت کی طرف سے جاری کشیدگی کو کانڈ پیچھے کسی بھی صورت وچ نہیں سٹنا چاہیے۔ بھارت غیر آئینی غیر قانونی طور دے اوتے جموں کشمیر دے اوتے قابض ہے۔ نریندر مودی دی زیر قیادت ظالم بھارتی حکومت خاص طور دے اوتے حملہ پہلگاماں دے بعد ظلم دی انتہا دے اوتے اتر آئی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزیاں کیتیاں جا رہی ہیں۔ کشمیریوں کو تمام تر بنیادی انسانی حقوق تے محروم رکھیا ہوا ہے اور انہاں دی آواز کو طاقت تے بلبوتے تے اوتے دبانے دی ناکام کوشش کیتی جا رہی ہے۔ مودی حکومت جموں کشمیر دا مسلم تشخص ختم کر کے اس کو ایک ہندو اکثریتی خطے وچ تبدیل کرنے دے ناپاک ایجنڈے دے اوتے عمل پیرا ہے۔ مقبوضہ جموں کشمیر بھارت دی وجہ دے ایک ایٹمی فلیش پوائنٹ بن چکیا ہے۔ حل طلب تنازع کشمیر دے جنوبی ایشیا دے خطے دے اوتے لگاتار جوہری جنگ دے خطرات بڑھ رہے ہیں۔ وقت ہویا ہے پامبڑ تنازع کشمیر کسی بھی وقت پورے خطے کو اپنی ذات وچ گنسی۔ خطے دی دو جوہری طاقتاں دے بچکار ایٹمی جنگ دے خطرات کو روکنے دے واسطے اقوام متحدہ کو مسئلہ کشمیر دے حل دے واسطے مداخلت کرنی چاہیے۔ مسئلہ کشمیر دے حل وچ تاخیر دے نتائج پوری دنیا خصوصاً جنوبی ایشیا دے خطے دے واسطے انتہائی خطرناک ثابت ہو سن۔ بھارت تنازع کشمیر دے منصفانہ اور پرامن حل دی راہ دے وچ سب دے بڑی رکاوٹ ہے۔ کشمیری عالمی برادری دے امید رکھتے ہیں کہ وہ اس وقت اس کشیدگی کو کٹ کرنے دے واسطے اپنا کردار ادا کرسی۔ بھارت اپنے گوانڈی ملک پاکستان کو بھی دھمکیاں دے رہا ہے اور جنگ جیسا ماحول پیدا کر کے دا ہے۔ جنوبی ایشیا میں جاری کشیدگی دے خاتمے دے واسطے تنازع کشمیر دا پائیدار حل ناگزیر ہے۔ عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر دی بگڑتی ہوئی صورتحال دے بالکل بھی لا تعلق نہیں رہنا چاہیے۔ اقوام متحدہ کو چاہیے کہ بھارت کی طرف سے جاری کشیدگی کو روکنے دے واسطے اگے آئے اور مسئلہ کشمیر دے حل دے واسطے بھارتی قیادت دے اوتے دباؤ پائے۔